حضرات دی وقار وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے سونیاں باتاں لکھیاں نے گویا کہ الحمد تو والناس تائیں یار دیاں رب آپ صفاتاں لکھیا نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیا نے 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو ساریاں سیرات ملاقاتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے جنہ پاک نبی تے ظلم کمایا جنہ پاک نبی تے ظلم کمایا اونا دیاں بھی یار اوقاتاں لکھیاں نے جنہ پاک نبی تے ظلم کمایا اونا دیاں بھی یار اوقاتاں اونا دیاں بھی یار اوقاتاں لکھیا نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیا نے